نابالک ملک زمین دے ہیں نابالے ٹوکرے بدھنے ہیں اسا کعبہ تاڑ تے بہاندے ہیں جھر جالے ٹوکرے بدھنے ہیں یہ گال ہمیشہ کیوں پوچھ دیں تے کوہالے ٹوکرے بدھنے ہیں سادہ تارک دل ہے جگ وانگو یہ گالے ٹوکرے بدھنے ہیں ہاں ساون جھوک تے ساون ہاں دل جویا ہاں وند لاوے ہن لڑ کے بھر کے بیلے وچ کہاں کالی ہائی سر ساوے ہن دی رات ہائی تو گھنڈیاں دی किले कटिया कान खिदावे हम अन तारक बिलहू कड़ की ती ए क्या मत है मुकलावे हम تا احمد خان تارک دی شاعری دا ہر پک سریکی وسے بے سنجاپو بلکہ اجوکی شاعری اچ اگوان جاپ دے پر سئی دے ڈوڑھے کو سریکی وسے بچ اوہا جہ ملی ہے جڑی خواجہ فرید سرکار دی کافی کو ان دی وجہ اے ہے جو سئی احمد خان تارک کو اپنا بیٹ بیلا دریا ون پکھنو دھرتی تے اوندے وسو وان اتلے پیارے ان جتلے خواجہ فرید کو روہی تے روہی لے انہیں دوہے صوفی شاعریں دا اپنی دھرتی نال کوئی اینجا گانڈواں گانڈھا ہے جو شاعری دے سبھے لفظ دے استعارے انہیں اگوں غلام جاپ دین اج تو ٹھیک 75 سال پہلے سن 1933 جدا اے وسیب کراڑے نال وسدا ہا تا حضرت شاہ صدر دین دے پچھا میں ایک غریب جٹ امام بچ دے گھر پتراں میں بال دا جم تھیا جیندا نا احمد خان رکھا گیا بیٹ دی بھوئیں تے کھیر کے پلن والا اے بال پنج جماعتیں تئیں تا اپنی وسطی دے سکول اچ گیا پر شاید غربت دی وجہ توں اپنی تعلیم کو ودھارا نہ دے سنگیا ای سانگے احمد خان بیٹ دی بک ڈک تے دھوپ چھاں کو بہو نیڑے تو سنجان دین بس روٹی دے کیتے کیا کیا جسے کیتا اے گالے جو بٹھے لائر سے لکر دے ٹال لائر سے مرحل اے لگ دے جو کیرہ کام جس نے کیتا وپار دا جا او دا جا او دا گھروں در تانی پہلا شیری مجموعہ چھپیا تا آمد کا تارک دی شاعری دی اندھارے تو سوچ لے دو آگئی تے اون دی ہوک سریکی وزیب دی ہر جھوک تے پوج گئی عمرہ دا پوریا دے چھپن تو بعد احمد خان تارک دا ناما سریکی شاعری دے محاندرہ سما تھی اگو ہاں ٹور پہ او خواب ڈرا کلے خواب ہوئے او چھڑکیاں گھل وے چلائے چھڑکیا کھل تارک رب دی نعمت ہے پر موجھاں کھل وے چلائے چھڑکیا واہ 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 وا
मैं कुरोवणी रेत सदे दी क्यों जदापुर में मैं नारोवा तू जेड़ा ले तू माल वणे तू झोक लदे मैं बिया लुक छप खेड ते गोला खे हिंद सिंध फिरे मैं नारोवा तू तारक पूरा आप करे हथो नाल मैं तारिक सबरू भांगे हो दिल भाग भरे हुए मांगे हो दिल तारिक सबरू भांगे हो दिल भाग भरे हुए मांगे हो दिल हार समझ के गल विच पाना मुझ मुकान बताने पागल थीवे सू बदनाम रे पागल थीवे सू